یہودی مذہب دا یہودی آ کے پیشن گوئی پیا کرتا ہے اج رات نو نبی آخر الزمان دی ولادت ہو جانی ہے تے پھر ولادت تو بعد تصدیق بھی پیا کرتا ہے کون ہے یہودی ہے یہودی ہے جمن تو پہلا ولادت تو پہلا پیشن کوئی پیا دیتا ہے ولادت تو بعد تصدیق پیا کردا ہے یہ دا مطلب ہے یہودی میرے پاک نبی نو بڑے سونے طریقے نال جان دے لے گل قابل غور سنی یہو جیاں گلاں تینوں کوئی نہیں سناوے یہودی جان دے نے رسول اللہ نو جان دے نے تا آ کے تے پہلا پیشن گوئی بیان کردا ہے پھر تصدیق بیان کردا ہے عیسائی قرآن گواوے ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد یہ مطلب ہے عیسائی بھی جان دے نے عیسائی بھی جان دے نے یہودی بھی جان دے نے سونے طریقے نال جان دے نے وہ جڑے جنہ کتاباں دے اندر رب کائنات نے سونے محبوب دی جمن والی رات لکھ چھڈی ہے پیچھے ہور لکایا کی ہونا اللہ سونے نے انہاں کتاباں دے اندر اپنے پاک محبوب دی صفات نو اخلاق نو کردار نو پوری طرح بیان فرما چھڈیا اے دا مطلب ہے یہودی بھی جان دے نے عیسائی بھی جان دے نے لیکن بڑی تعجب والی گل ہے جان دے بھی ہے نے لیکن ایمان نہیں لے آوندے من دے نہیں یہ مطلب ہے جاننا ہو رے مننا ہو رے جان دے نے لیکن جانن دے باوجود ایمان دی دولت تو محروم نے ادھر مسلمانہ میرے ال توجہ کر 1450 سال گزر گئے نے او جان دے نے تعارف ہی رکھ دے نے انہاں سارا کچھ پڑھیا ہویا ہے لیکن اج تک نہ یہودیاں نے تیرے رسول نو منیا ہے نہ عیسائیاں نے تیرے رسول نو منیا ہے بولدا نہیں منیا کہ نہیں منیا اج تک یہودیاں نے تیرے رسول دے معجزات نو نہیں منیا انہاں اپنی گل منوائی انہاں آکھا ساڈا بندہ چل تے گیا ساڈی قوم آکھیا جی بالکل گیا لیکن اج تک تیرے رسول دے معجزہ معراج نو انہاں تسلیم نہیں کیتا گل سمجھنا مننے نے بولا منیا اج تک نہیں منیا جان دے ہے لیکن منیا نہیں منیا نہیں خدا دیا بندیا اے مسلمان جیڑا بندہ رسول نال محبت دا دعویٰ کردا ہے ایمان دا دعویٰ کردا ہے رسول اللہ دے نال کملی والے دے نال عشق دا دعویٰ کردا ہے میں او دے کولوں پوچھنا چاہنا وا جیڑے جنہاں نے 1450 سال تو تیرے رسول نو نہیں منیا اوے اج تو انہاں نو من کے انہاں دے پیچھے کیوں ٹریا کیا محبت یہی ہے کہ بندہ اپنے محبوب کے دشمنوں کو تسلیم کر یہ کہاں کا انصاف ہے یہ محبت کا تقاضا نہیں یہ عداوت منافقت اور دشمنی ہے تیری دنیا دی مثال دینا اگر کسی عام بندے دے نال تیری دوستی ہوئے عام بندے نال اور اس بندے دے دشمنہ نال جدو تو اٹھیں گا بیٹھیں گا صلح رکھیں گا دوست آکھے گا یار تو تے منافق نکلے ہیں
تے میری گل تھانوں نہیں سمجھ آؤندی پئی یا تسی سننا نہیں چاہندے یا تھانوں گلاں پئیاں کوڑیاں لگدیاں کوئی چکر ضرور ہے تھانوں یہ جیاں کسے سنائیاں نہیں نا بھائی اج تک وہ کوئی بندہ سی نا ناراض نہ ہویا جے بندہ سی تے ہر روز نا باہروں مار کھا کے گھر آوندا سی اماں نے پوچھیا پتر خیر روزانہ مار کھا کے آنے انہیں آخیا اما جرم انہیں لوگوں نے سچ کہی نہ لوگ ہی مار دے لوگوں نے سچ کہی نہ لوگ ہی مار دے انہیں آخیا ماں نے آخیا میرا پتر عجیب گل ہے تو سچ کہی نہ لوگ ہی مار دے انہیں آخیا اما تینوں بھی آخا تے تو بھی ہونے جتی پھڑ لینی ماں نے آخیا یہ کو عجیب گل پیا کرنا تو انہیں آخیا آ گھوڑا تے آ گھوڑے دا میدان اما یہ دس ابا کنے عرصے تو مر گیا انہیں آخیا کچھ 6 سال 7-8 سال ہو گئے نے انہیں آخیا اما ناراض نہ ہو میں تے گل کراں انہیں آخیا کر انہیں آخیا ابا تے 8 سالاں تو چلا گیا اگلی دنیا چ تو اے سرخی پاؤڈر میک اپ کجل شجل کینوں مکھان لئی کرنی ہے خیر ہوے وہی گل بنی انہیں جتی پھڑ لئی انہیں آخیا کھلو جا فلانے دیا پترا تینوں میں دسنی ہاں انہیں آخیا ویکھیا ہی اما حقیقت یہ ہوئی ہے بندہ سچ ماں نو بھی آکھے تے جتی وہ بھی پھاڑ لینی تسی اپنی تھان دے بھا ٹھیک بیٹھے جی تسی ٹھیک بیٹھے جے تھانوں یہ گل کسے سنائی نہیں سچی دس تھوڑا جہا نا میں غور کر لے تیری دنیا دا اصول ہے تو اگر اپنے کسی یار دے دشمن نال بہ جاویں تینوں لوگی کی آکھن گے یار میری گل چھڈ دے میں تے شئی کوئی نہیں تو اپنی دنیا دا اصول لے لے اگر تو اپنے یار دے دشمن نال بہ جاویں اون دے نال تیرا یارانہ ہوئے او دے نال اٹھنا بیٹھنا ہوئے تینوں اپنا بیلی کی آکھے گا تے دنیا والے کی آکھن گے سچی دسیا جے کوڑ نہ ماریا جی یار او ہن دنیا والے آکھن گے دوست بیلی آکھن گے اوے دعویٰ ساڈی محبت دا کرنا ہے تے بہنا ساڈے غیراں نال ہیں ساڈے شریکاں نال بہ کے سانوں ساڑنے مڑ سجن بھی سانوں گئی نے دور فٹے منہ تیری دوستی تو تے اسی ویلے تے کلے ہی چنگے سا ایویں ہی ہے نا اچھا اے تے عام بندے دی دوستی اور محبت دا تقاضا ہے اللہ دے بندے رسول اللہ دی محبت دا کوئی تقاضا نہیں ہوگا سچی دس یہود نصارا اسلام دے قرآن دے حبیب خدا دے نبی پاک دی ذات بابرکات دے آپ دے اتے نازل ہون والے نظام دے دشمن نے یا دوست نے سچی دس دشمن پکی گل ہے مندے جے اچھا دشمن نے ہن اساں جدو دعویٰ کرنے ہاں یا رسول اللہ اساں تھوڑے نال محبت کرنے ہاں عشق کرنے ہاں نعرے بھی مارنے ہاں ٹھیک ہے سارا کچھ کر لیکن حقیقت ذرا اپنے آپ نو سونے ذرا کنڈے تے تولنا ہے قرآن نے یا حدیث نے جو ترازو قائم فرمائے اس ترازو کے تے تھوڑا جی اپنے آپ نو تولنا تینوں پتہ تے لگے میں عاشق ہاں یا منافق ہاں جدو تولے گا تینوں اپنا ضمیر بول کے دسے گا جے زندہ ہو جاتے دعویٰ رسول اللہ دے نال محبت دا اور عشق دا جنہاں نے اج تک تیرے رسول نو نہیں منے تو انہاں نو من کے انہاں دے پیچھے ٹر ہن تو آکھے گا مولوی صاحب اسی کیویں منے ہیں سچی دس ساڈے وچوں کثرت کثیر لوگاں دیاں شکلاں رسول اللہ والیاں نے یا رسول اللہ دے دشمناں والیاں نے ناراض نہ ہوئے ساڈے وچوں کثرت نال لباس رسول اللہ والا چل دے یا رسول اللہ دے دشمناں والا چل دے ساڈے کول تعلیم نبیاں رسولاں دی ہے یا کافراں دی ہے ساڈا نظام معیشت حکومت اسلام والا یا کافر والا سچی دسی